تو رب رب کردا ہے تو رب رب کردا ہے تے کر کے لوڑی بدے تو رب رب کردا ہے تے کر کے لوڑی بدے رب تا علی دا ہے علی تو چھوڑی بدے علی نہ محبت کرنی بوسی تاک بیڑا بار ہوسی تو رب رب کردا ہے اور نبی نبیاں دا بادشاہ ہے علی ولیاں دا بادشاہ ہے نبی نبیاں دا بادشاہ ہے علی ولیاں دا بادشاہ ہے علی ولیاں دا بادشاہ ہے تو علی نو کنڈ کر کے علی نو کنڈ کر کے تو بیڑیاں موڑی بدے رب تا علی دا ہے علی تو چھوڑی بدے اور مولا حسین کی میں ملدا شاید دسیندا رب تا حسین نال مل دے نبی دے چین نال مل دے رب تا حسین نال مل دے نبی دے چین نال مل دے نبی دے چین نال مل دے اور جتھوں رب ملنا ہے جتھوں رب ملنا ہے جتھوں رب ملنا ہے تو اتھوں موڑی بدے جتھوں رب ملنا ہے تو رب رب کردا ہے تے کر کے لوڑی بدے رب تا علی دا ہے علی تو چھوڑی بدے اور آخر تے بڑا خوبصورت شعر ہے کہ لوگ روزے رکھ دیں نمازہ پڑھ دیں تے ایک شرط دسی ہے شاعر کہ اے اگر ہو سی تو کام انشاءاللہ ہو سی تے اگر اے نہ ہو سی تو مور نماز اللہ روزے دا کوئی فائدہ نہیں شاعر کے لکھتا نہ روزہ کوئی نماز ہو سی اگر زہرا ناراض ہو سی نہ روزہ کوئی نماز ہو سی اگر زہرا ناراض ہو سی اگر زہرا ناراض ہو سی علی دے دشمناں علی دے دشمناں تو رشتے جوڑی بدے علی دے دشمناں